تہاڈا تھکیواں لہہ گیا کرپان سنگھ جی، تے فیر مینوں اجازت دیو۔ اوئے موری دیا، اینی چھیتی تھک گیا؟ اوئے اجے تے میرے السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست معلومات لے کے آ رہے ہاں اور مصطفیٰ قریشی نے جدوں کوئی کریکٹر کیتا ہے، بڑا ہی اچھا کیتا ہے اور بڑا ہی شاندار کیتا ہے۔ نوری نت دے کریکٹر توں بعد مصطفیٰ قریشی اور سلطان راہی ہر پنجابی فلم وچ لازم اور ملزوم ہو گئے۔ اور مصطفیٰ قریشی نے اس توں پہلے وی، مولا جٹ توں پہلے وی جیہڑا کم کیتا ہے، بڑا ہی اچھا کیتا ہے۔ اور اج اس کریکٹر دا میں انہاں دا ذکر کراں گا، مصطفیٰ قریشی صاحب دا، کہ انہاں نے کتنی فلماں دے اندر سکھ دا کردار ادا کیتا ہے۔ کتنیاں فلماں دے اندر مصطفیٰ قریشی نے سکھ دا کردار ادا کیتا ہے۔ تے سب توں پہلے جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے سوہنی دھرتی۔ 3 نومبر 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سوہنی دھرتی۔ اس فلم نوں خان پکچرز نے ریلیز کیتا سی تے اس فلم دے اندر فردوس نے بڑا ہی شاندار اور بڑا ہی جاندار اور روٹین توں ہٹ کے کم کیتا ہے۔ ناظرین، اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی، اقبال حسن، فردوس، نجمہ، شیلا گل تے افضال احمد۔ ہدایات ایم بشیر، فلم ساز تاج محمد خان تے ایہدا میوزک دتا ہے قادر علی نے۔ ناظرین، ایہہ برٹش راج تے بنائی گئی اک فلم سی۔ اس فلم دے شاعر سن خواجہ پرویز، بشیر کھوکھر، سعید گیلانی، گلوکار نور جہان، افشاں، مسعود رانا، غلام عباس تے قادر علی۔ ناظرین، اس فلم وچ مصطفیٰ قریشی نے سکھ the role ادا کیتا ہے۔ تے دوجی جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے وریام۔ 4 ستمبر 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا وی جیہڑا موضوع سی، قیام پاکستان توں قبل جیہڑے ہندو اور مسلمان آپس وچ اکٹھے رہندے سن، اوہدے اُتے وے، اور بڑی ہی زبردست فلم ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، مصطفیٰ قریشی، انجمن، اقبال حسن، ممتاز، ادیب، ساون، الیاس کشمیری، ظاہر شاہ، اقبال درانی تے بہار بیگم۔ ہدایت ارشد مرزا، فلم ساز شاہد فیاض، میوزک دتا ہے وجاہت عطرے نے تے ایہدے مصنف سن محمد کمال پاشا۔ ناظرین، ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، بڑی ہی زبردست فلم ہے، تسی وزٹ کر کے یوٹیوب تے ایہہ فلم ویکھ سکدے ہو۔ اور تیجی فلم جیہڑی تہاڈی خدمت وچ لے کے میں حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے شیر ماما۔ اوئے بنیرے تے بہہ کے کی ککڑاں وانگوں بانگاں دئی جا رہیا ایں؟ تھلے آ، تینوں چھری پھیراں تے فیر گھوڑے دیاں واگاں۔ 3 دسمبر 1983، 2 دسمبر 1983 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا جیہڑا ٹائٹل ہے، اداکار اقبال حسن نے ادا کیتا ہے اور اقبال حسن نے اس فلم دے اندر بڑی ہی اچھی ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، مصطفیٰ قریشی، انجمن، ممتاز، اقبال حسن، ساون، نیّر سلطانہ، کوی، راج ملتانی۔ ہدایات امتیاز قریش، فلم ساز امتیاز قریش، میوزک کمال احمد تے مصنف امتیاز قریش تے فلم ساز آغا امتیاز علی خان۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو، تہانوں بڑا مزہ آئے گا۔ اور چوتھی جیہڑی فلم ہے، اس فلم دا ناں ہے باغی سپاہی۔ جے صاحب بہادر دا فیصلہ اٹل اے تے فیر میرا فیصلہ وی سن لے۔ اس کامے دے ہوندیاں میں اس دوڑ وچ حصہ نہیں لے سکدا۔ 14 فروری 1986 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا موضوع وی جنگِ آزادی اے، یعنی کہ مسلمان اور ہندو جدوں اکٹھے رہندے سن پاکستان بنن توں پہلے، اس دا موضوع اے۔ اس فلم دے اندر وی اداکار مصطفیٰ قریشی نے سکھ the role کیتا اے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، مصطفیٰ قریشی، ممتاز، آسیہ، تالش، ساون، دلجیت مرزا، نصراللہ بٹ، اقبال درانی، افضال احمد تے اقبال حسن۔ ہدایت فیاض شیخ، فلم ساز فیاض شیخ، مصنف تنویر کاظمی تے ایہدا میوزک دتا اے ماسٹر ایم عبداللہ نے۔ ایہدے گلوکار نور جہان، ناہید اختر، مہناز، مسعود رانا، شوکت علی تے حسن شفیق۔ ایہدے کیمرہ مین ہن میاں جاوید۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او، بڑی زبردست فلم اے۔ اور ایہہ تن فلماں یوٹیوب تے موجود ہن، اک فلم یوٹیوب تے موجود نہیں اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔